الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما المؤمنون اخوہ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ میں کو پاک محمد عربی دے فرمان سنے دے موت آوے جیندی ذات قدیر ہے ہر شیطے ان دی شان سنے دے موت آوے تے میری یار دعا قبول تھیوے اذان سنے دے موت آوے سہا نکلے کاسر سجدے وچ قرآن سنے دے موت آوے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، میں تساں احباب دے سامنے اللہ تعالیٰ دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دی سورۃ الحجرات دی آیت نمبر 10 تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ دعا ہے اللہ رب العالمین تو کہ اللہ تعالیٰ بیان کرن واسطے میرا سینہ کھول دے اور سنن واسطے سمجھن واسطے تواڈا سینہ کھول دے۔ محترم سامعین کرام، اس آیت مبارکہ دے اندر اللہ رب العالمین نے اسلامی اخوت دا ذکر فرمایا اور کسی بھی معاشرے دی اصلاح اور کسی بھی معاشرے دی بہتری واسطے اسلامی اخوت دا ہونا ضروری ہے۔ اخوت عربی زبان دا لفظ ہے اور اخن تو ماخوذ ہے جس دا معنی ہے بھائی چارہ۔ اسلامی اخوت دا معنی اسلامی بھائی چارہ۔ مراد کیا ہے؟ یعنی تمام مسلمانوں دے، تمام اہل ایمان دے آپس دے اندر تعلقات، آپس دے اندر محبت اور الفت، آپس دے اندر انہاں دا پیار اور رہن سہن اس طرح دا ہونا چاہیے جی میں بھراواں دا رہن سہن ہوندا ہے اور بھراواں دا تعلق اور بھراواں دی محبت ہوندی۔ مولانا ظفر علی خان صاحب نے ایک شعر دے اندر اس بات نو سمجھایا، اخوت اس کو کہتے ہیں چبھے کانٹا جو کابل میں تو ہندوستان کا ہر پیرو جوان بے تاب ہو جائے۔ یعنی ہمسائے ملک دے اندر، غیر ملک دے اندر کسے مسلمان نو ایک کنڈا چبن دی جو تکلیف ہوندی ہے اس تکلیف نو دوسرے ملک دے اندر بیٹھا ہویا مسلمان اپنی تکلیف سمجھے اور اس دی درد نو
محسوس کرے اس چیز دا نام اخوت ہے اور انہوں اسلامی اخوت کہتے ہیں۔ محترم سامعین کرام، اسلامی اخوت اور اسلامی بھائی چارے دے حوالے نال میں مختصر جے وقت دے اندر تساں احباب دے سامنے چند ایک نبی علیہ السلام دیاں احادیث اور کچھ قرآنی آیات اور پھر صحابہ کرام دی سیرت اور زندگی وچوں چند ایک واقعات پیش کرنے دا ارادہ رکھدا۔ اللہ رب العالمین تو دعا ہے جو کچھ میں قرآن و سنت وچوں بیان کراں اللہ میرے سمیت تساں سب احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ لیکن میں گزارش کرنی ہے، درخواست کرنی ہے، اگر تسی مان لو گے سامنے بیٹھے بندے جدوں پوری طور تے ادھر ویندے نے نا تے سانوں ہی پریشانی ہوندی پتہ نہیں کی مسئلہ ہے، سارے ادھر ویکھن لگ پے۔ جنہاں نے بھی تشریف لیانا ہے انشاءاللہ ایتھے ہی تشریف لیانا ہے، تسی ادھر منہ نہ بھی کرو، ادھر ویکھو نہ بھی تے پھر بھی انشاءاللہ ایتھے بیٹھے ہی ویکھ لینا ہے، ویکھ لو گے نا انشاءاللہ۔ ہن ادھر ویکھنا بولو پکی گل ہے، ویکھ لیا جے پھر تساں انج کرنا ہے، انج نہیں ویکھنا انشاءاللہ۔ میں گزارش کراں گا جی انشاءاللہ کر لیں، تھوڑا تھوڑا اگے ہو جاؤ۔ جڑے احباب کھڑے نے میں انہوں تو بھی گزارش کراں گا، مسجد دے اندر جگہ موجود ہے، سامنے بھی جگہ موجود ہے، اس سائڈ تے بھی جگہ موجود ہے، اگر تسی تشریف رکھو بیٹھ جاؤ تو یہ زیادہ حسن ہے اور یہ زیادہ خوبصورتی اور اس چیز دے اندر زیادہ بہتری ہے۔ جزاکم اللہ خیر الکثیر، ماشاءاللہ اللہ اکبر۔ جزاکم اللہ خیر۔ ہن توجہ رکھنی ہے میری طرف انشاءاللہ۔ میں بات کر رہا سا اسلامی اخوت دی، ساڈے معاشرے نو اسلامی بھائی چارہ اور اسلامی اخوت دی بہت زیادہ ضرورت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں اس بارے دے اندر احادیث کی کہندیاں نے، اللہ تعالیٰ دے قرآن دی آیات وچوں کیا رہنمائی ملدی اور صحابہ کرام دی سیرت وچوں کیا رہنمائی ملدی ہے، یہ تین چیزاں میں تساں احباب دے سامنے پیش کرن دا ارادہ رکھدا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ، سارے درود پاک پڑھو، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کیا عجب مرتبہ کیا عجب شان ہے، کیا عجب مرتبہ کیا عجب شان ہے، ان کی عظمت ہے کیا عقل حیران ہے۔ آپ ہیں عالموں عالموں کے نبی، آپ ہیں عالموں عالموں کے نبی، رب کے بعد ہر جگہ آپ کا نام ہے، رب کے ساتھ ہر جگہ آپ کا نام ہے۔ کیا عجب مرتبہ کیا عجب شان ہے، ان کی عظمت ہے کیا عقل حیران ہے۔ آپ کی شان کہنے سے قاصر ہوں میں، آپ کی شان کہنے سے قاصر ہوں میں، آپ کی شان میں اترا قرآن ہے، آپ کی شان میں رب کا قرآن ہے۔ کیا عجب مرتبہ کیا عجب شان ہے، ان کی عظمت ہے کیا عقل حیران ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک، اس حدیث پاک دے راوی سیدنا حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ نے، حضرت نعمان بن بشیر رضی اللہ عنہ فرماندے نے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مثل المؤمنین
فی توادہم وتراحمہم وتعاطفہم۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مومنین دی مثال، اہل ایمان دی مثال، ایماندار لوگاں دی مثال آپس دے اندر محبت دے حوالے نال، آپس دے اندر الفت دے حوالے نال، آپس دے اندر تعلقات دے حوالے نال، آپس دے اندر رہن سہن دے حوالے نال، آپس دے اندر دکھ سکھ دے حوالے نال، آپس دے اندر خوشی غمی دے حوالے نال، اے تمام مومنین تے اہل ایمان دی مثالی میں کل جاسا دی جویں ایک جسم دی مثال ہوندی ہے، جویں ایک جسم دی مثال ہوندی ہے، ازشتہ کامل ہو عظمر، جویں جسم دے وچوں ایک حصے نو کوئی تکلیف پہنچے پورے دا پورا جسم اس تکلیف نو اپنی تکلیف سمجھ دے، اکھاں اپنی نیند بھول جاندیاں نے، دل اپنا سکون بھول جاندے، دماغ اپنی سوچاں بھلا دیندے، جے پیر دے اندر تکلیف ہوئے پورے دا پورا جسم اس تکلیف نو محسوس کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جتنے بھی مومن نے، جتنے بھی مسلمان نے، جتنے بھی اہل ایمان نے، آپس دے اندر انہاں دے تعلقات دی مثال بھی ایسے طرح ہے۔ دوسری حدیث تے غور کرنا لوگوں، حدیث دے راوی سیدنا حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا المسلمون کا رجل واحد، لوگوں مسلمانہ دی مثال، اہل ایمان دی مثال، جتنے بھی مسلمان نے انہاں دی آپس دے اندر مثال انجے کا رجل واحد، جویں ایک جان ہوندی ہے، جویں ایک آدمی ہوندے، کیا مطلب ہے؟ انشتکا عینہو اشتکا کلہو، انشتکا راسہو اشتکا کلہو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک جان دی طرح مومن لوگاں دی، مسلمان دی آپس دے اندر مثال ہے، جے بندے دیاں اکھاں تکلیف ہوئے پورے دا پورا جسم اس تکلیف نو محسوس کر دے، انشتکا راسہو اشتکا کلہو، جے بندے دے سر دے اندر جے تکلیف ہوئے پورے دا پورا جسم اس تکلیف نو محسوس کر دے۔ آپ نے فرمایا جتنے بھی اہل ایمان نے، جتنے بھی مسلمان نے، انہاں دی بھی آپس دے اندر محبت اور پیار دی مثال ہیں جے میں ایک جان تے ایک جسم دی مثال، ایک جان تے ایک جسم دی مثال۔ دو حدیثاں سنائیاں، اسلامی اخوت، اسلامی بھائی چارہ، سکے پرا نہیں، سکیاں پہنا نہیں، قریبی رشتہ داراں دی بات نہیں میں کر رہا، یہ انہاں لوگاں دی بات کر رہا جنہاں نال ساڈا کوئی تعلق نہیں، جنہاں نال تہاڈا کوئی تما نہیں، جنہاں نال تہاڈی کوئی رشتہ داری نہیں، جنہاں نال تہاڈا کوئی لالچ نہیں، بس ایک ہی چیز دا پتہ ہے کہ او بھی بندہ مسلمان ہے تے میں بھی مسلمان، او بھی مومن ہے تے میں بھی، انہاں دی آپس دے اندر مثال انج ہوندی ہے جویں ایک جان دی مثال ہو، جویں ایک جسم دی مثال ہو۔ میں تیسری حدیث نبی علیہ السلام دی اگر تواڈے سامنے پیش کراں تے بات مزید واضح ہو جاندی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ دے محبوب پیغمبر دی لا یؤمن احدکم حتی یحب لاخیہ ما یحب لنفسی، لوگو اتنی دیر تک کوئی بندہ مومن ہو ہی نہیں سکتا، اہل ایمان ہو ہی نہیں سکتا، بندہ ایماندار ہو ہی نہیں سکتا جب تک او بندہ جیڑی چیز اپنے واسطے پسند کر دے اوہی چیز اپنے پراواں واسطے پسند نہ کرے، دیگر مسلماناں واسطے جیڑی شے اپنے واسطے پسند کر دے دوسرے مسلماناں واسطے جب تک وہ بندہ دیگر مسلماناں واسطے اوہی چیز پسند نہ کرے اتنی دیر تک مومن ہو ہی نہیں سکتا۔ مینوں دسو کدی کسی بندے نے اپنے واسطے بےزتی پسند کیتی؟ بولو ہاں، نقصان پسند کیتا ہے؟ تکلیف پسند کیتی ہے؟ ٹینشن پسند کیتی ہے؟ اسی تے سکون پسند کرنے اپنے لئی، اسی تے عزت پسند کرنے اپنے لئی، اسی تے فائدے پسند کرنے اپنے لئی، اسی تے بلندی پسند کرنے اپنے لئی، اسی تے آرام پسند کرنے اپنے لئی، اسی تے ٹینشنوں تو چھٹکارا چاہتے ہیں، پھر دوسرے احباب نو ٹینشن کیوں دیندے ہو؟ لوگو مسلمانہ دی مثال، اہل ایمان دی مثال، نبی علیہ السلام نے فرمایا ایک جسم اور ایک جان دی مانند ہے، ایک مسلمان نو تکلیف ہوئے دوسرا مسلمان اس تکلیف نو محسوس ہی نہ کرے، سمجھو ایمان دے اس میں یار تے پہنچے ہی نہیں۔ معیار ایمان اس وقت نصیب ہوئے گا، ایمان دے فائدے اس وقت نصیب ہونگے جدوں دوسرے مسلمان دے دکھ نو اپنا دکھ سمجھیں گے، جدوں کسے دی تکلیف نو اپنی تکلیف سمجھیں گے۔ لیکن میرا تے مزاج ہی الگ ہے، میری تے ترتیب ہی الگ ہے، میں سمجھدا کسے دے رون اندر میرا ہاسا ہے،
جب تک کسے رونا نہیں مینوں ہاسا کتنے ہونا ہے. میں سمجھدا کسے دی ناکامی اندر میری کامیابی ہے. انہیں ناکام ہونا ہے تے میں کامیاب ہونا ہے. جے اے کامیاب ہو گیا تو میں کیویں کامیاب ہوں گا. میں سمجھدا کسے دی بربادی اندر میری آبادی ہے. میں سمجھدا کسے دی غمی اندر میری خوشی ہے. میں سمجھدا کہ کسے دے بے سکونی اندر میرا سکون ہے. میں سمجھدا کسے دے ڈگن لگیاں میں اٹھ سکدا. جے اے بھی اٹھ کھلوتا تے میں کیویں اٹھ سکاں گا. اے میرے معاشرے دی گندی سوچ بنا دیتی گئی ہے. اے معاشرے دے اندر رہن والے لوگاں دی تباہ شدہ سوچ بنا دیتی گئی ہے جنہیں ساڈے گھراں دا سکون تباہ کیتا ہے, جنہیں سانو ایسا برباد کیتا ہے. اوے کسے دے خوش رہن نال تو بھی خوش رہ سکدا ہے, بلکہ علماء تشریف فرمان ہے کسے دی خوشی نال تو ڈبل خوش ہو سکدا ہے, کسے دی کامیابی نال تو ڈبل کامیاب ہو سکدا ہے, کسے دی آبادی نال تو ڈبل آباد ہو سکدا ہے, کسے دے سکون نال تینوں ڈبل سکون مل سکدا ہے, اور کسے دی بے سکونی نال اور کسے نوں تکلیف دین نال تو سمجھدا سکون ملے گا. کدی بھی سکون نہیں مل سکدا. ڈبل بربادی دے فیصلے اساں آپ کیتے ہوئے نے. کسے دی بیٹی نوں تکلیف ہوئے حالانکہ وہ مسلمان دی بیٹی, کسے دی بیٹی نوں طلاق ہوئے حالانکہ وہ مسلمان ہے, میرا بھرا ہے, لیکن میں پتہ کیا نا ہاں ویکھے ہی ہوں ویکھے لگ گیا سو پتہ لگ گئی. بڑا فنے خان بن بڑی عزت بڑا اپنی ہن منہ وکھاوے کہ منہ وکھان دا نہیں ہو رہا. اسی خوش ہوندے ہاں. کسے دی بہن دے بارے کوئی تبصرہ ہوئے اسی خوش ہوندے ہاں, سانو سکون پہنچ, اور کسے نو نقصان آوے سانو فائدہ ہوندا. میں مثال دے دینا, کئی باری اسی سودا کریے نا کسے بندے دے نال تے پتہ لگ جائے بھئی اے جڑا اساں سودا کیتا نا انہوں سودے وچوں 5000 روپیہ بچ پیا تے اسی اندروں پریشان ہوئے پھرنے ہونے دکھی ہوئے پھرنے. میں 2 منٹ ہور ضد کر لیندا تے 2-4 ہزار ہور بھی آ ہی جانا سی. یعنی کسے نو پیسے بہتے بچ پے نے تے مینوں اندروں وٹ پینے شروع ہو گئے نے, تکلیف ہونی شروع ہو گئی. جے انہوں نقصان ہو گیا نا میں خوش ہو گیا, لے ساڈے نال کردا سی کاروبار, لگا سنا پتہ ساڈے ہاتھ بھی سوکھے نہیں پہنچا سکدا کوئی. اسی جے نال میں انہوں سودا دیتا سی اینوں بچنا ہی کوئی نہیں سن, میرا تجربہ سی. یعنی اندروں خوش ہوندے ہاں کسے دے نقصان تے. اے ایمان نہیں, اینوں اسلام نہیں کہندے. اسلام کس نو کہندے نے؟ اکھ وچ تکلیف ہوئے پورا جسم اس تکلیف نو محسوس کردا ہے, پیر وچ تکلیف ہوئے پورا جسم اس تکلیف نو محسوس کردا ہے. کسے غریب نو جو دکھ پہنچے ہے سارے امیر مسلمان اس دکھ نو محسوس کرن. جے کسے امیر نو کوئی نقصان ہویا ہے سارے غریب او دے نقصان نو اپنا نقصان سمجھن. کسے دی عزت نو اپنی عزت سمجھنا اور کسے دے دکھ نو اپنا دکھ سمجھنا, اے دا نام ایمان ہے, اور اس چیز نو اسلامی اخوت کہندے نے. کسے دی بیماری تے بے چین بے قرار ہویا کر, کوئی بیمار ہے خوش نہ ہویا کر, کوئی تکلیف اندر ہے خوش نہ ہویا کر, کسے دا نقصان ہو گیا خوش نہ ہویا کر, پریشان ہویا کر. تیرے ایمان دی کامیابی دی نشانی ہے, اور تیرے ایمان دے اصلی ہون دی نشانی ہے, اور تیرے ایمان دے معیار دی یہ نشانی ہے کہ تو اصل ایمان دے معیار نو پہنچ چکا ہے. کیوں؟ کسے دی تکلیف نو اپنی تکلیف سمجھ رہے. جی اس طرح بھی بات سمجھ نہ آوے, نبی علیہ السلام دی چوتھی حدیث تے غور کرنا. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس حدیث پاک دے راوی سیدنا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا المؤمن للمؤمن کالبنیان. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک مومن دوسرے مومن واسطے انج ہوندا ہے جویں دیوار ہوئے, ایک مومن دوسرے مومن واسطے دیوار دی مانند ہے. آپ نے فرمایا یشد بعضہ بعضا. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اسی طرح اپنی انگلیاں نال انگلیاں ملا کے فرمایا یشد بعضہ بعضا. جویں انگلیاں دوسریاں انگلیاں نو پکڑ کے مضبوط کر رہی نے, جویں ایک اٹ رل کے دوسری اٹ نو مضبوط کر دیئے تے مکمل دیوار بن دیئے تے او
دیوار چھت دے وزن نو برداشت کر دیئے یعنی یہ اٹھاں ایک دوسرے نو مضبوط کر دیاں رہیاں نے تے تاں دیوار بنی ہے آپ نے فرمایا المؤمن للمؤمن کالبنیان جتنے بھی مومن نے جتنے بھی اہل ایمان نے جتنے بھی مسلمان نے یہ بھی ایک دوسرے واسطے دیوار دی مانے دے کیا مطلب ہے لوگوں یعنی مومن مومن نو مضبوط کر دے مومن مومن نو ذلیل نہیں کردا مسلمان مسلمان نو تکلیف نہیں دیندا مسلمان مسلمان دا نقصان نہیں کردا مسلمان مسلمان نو برباد نہیں کردا مسلمان مسلمان نو رواندا نہیں بلکہ المؤمن للمؤمن کالبنیان مومن تے مومن واسطے دیوار دی مانے ہوندے بلکہ میں اللہ دے قرآن دی ایک آیت بھی نال شامل کراں تے مانا مزید آسان ہو جانے لوگو اللہ پاک نے اعلان فرمایا انما المؤمنون اخوہ لوگو مومن سارے دے سارے آپس دے اندر بھیرا بھیرا نے مسلمان سارے دے سارے آپس دے اندر بھیرا نے اور بھیرا بھیراواں دیاں باواں ہوندیاں نے بھیرا بھیراواں دا مان ہوندے نے بھیرا بھیراواں دے دردی ہوندے نے بھیرا بھیراواں دے آسرے ہوندے نے بھیرا بھیراواں دے سہارے ہوندے نے بھیرا بھیراواں دی عزت ہوندے نے بھیرا بھیراواں دی قدر ہوندے نے بھیرا بھیراواں دی جرت ہوندے نے بھیرا بھیراواں دی غیرت ہوندے نے بھیرا بھیراواں دا فخر ہوندے نے بھیرائی بھیراواں دے آسرے ہوندے نے اسے وجہ تو اللہ دے پیغمبر نے فرمایا المؤمن للمؤمن کالبنیان جی میں مومن مومن دے واسطے دیوار دی مانے دے اسی طرح جی میں دیوار نے رل کے اٹھا نے ایک دوسرے نو مضبوط کیتے مسلمان بھی ایک دوسرے نو مضبوط کر دینے لوگو اے جڑی سوچ کسے نو برباد کرن والی سوچ ہے اے جڑی سوچ کسے نو گرا دین والی سوچ ہے اس جڑی سوچ کسے نو ناکام کرن والی سوچ ہے اے مسلماناں دی سوچ نہیں اے اسلام دی سوچ نہیں اے ایمان دی سوچ نہیں اے نظریہ اسلامی نظریہ نہیں بلکہ اے تے جہالت دی سوچ ہے اے تے مشرکین مکہ دی سوچ ہے اللہ پاک نے خود قرآن اعلان فرمائے اللہ فرماتا ہے وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ اللہ فرماتا ہے اس وقت نو یاد کرو جدوں تسی ایک دوسرے دے دشمن سو جدوں بھرا بھراواں دے دشمن سن جدوں ہمسائے ہمسائے دے دشمن سن جدوں رشتہ دار رشتہ داراں دے دشمن سن جدوں والدین اولاد دے دشمن سن جدوں اولاد اپنے والدین دی دشمن سی اذ کنتم آداء جدوں کسے رشتے نو کسے رشتے دا کوئی حیا نہیں سی اللہ فرماتا ہے فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ اللہ پاک نے اسلام بھیجیا اللہ پاک نے ایمان بھیجیا اللہ پاک نے اپنا نبی بھیجیا اللہ پاک نے اپنا رسول بھیجیا رحمت دیتی اللہ نے اپنا فضل فرمایا اللہ نے برکت بھیجی اللہ پاک نے اپنا احسان فرمایا فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اللہ دے فضل تو بعد اللہ دے احسان تو بعد ایمان تو بعد اسلام تو بعد نبی علیہ السلام دی آمد تو بعد تسی آپس دے اندر بھائی بھائی بن گئے ہو بلال حبشے تو آئے بلال حبشے تو آئے مہاجرین و انصار دا بھرا بن گئے صہیب روم تو آئے مہاجرین و انصار دا بھرا بن گئے سلمان فارس تو آئے مہاجرین و انصار دا بھرا بن گئے اللہ فرماتا ہے فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا برادریاں دے جھگڑے ختم ہو گئے لسانی فرق ختم ہو گئے اے سریکی ہے پنجابی ہے اے سندھی ہے اے بلوچی ہے اے عربی ہے اجمی ہے اے سارے فرق ختم ہو گئے ایمان نے تے اسلام نے آ کے سارے فرق ختم کر دیتے اے فلاں برادری دے اے فلاں ضلع دے اے فلاں پنڈ دے اے فلاں چک دے اے فلاں بستی دے اے فلاں علاقے دے بھلا اے دے نال ساڈا کیا تعلق نہیں نہیں لوگو فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا علاقیاں دے فرق ختم ہو گئے حسب نسب دے فرق ختم ہو گئے رنگ و نسل دے فرق ختم ہو گئے لسانی فرق ختم ہو گئے تمام قسم دے فرق ختم کر کے اللہ پاک نے سارے مسلمانوں بھرا بھرا بنا
دیتا ہے اللہ پاک نے سارے اہل ایمان نو بھرا بھرا بنا دیتا ہے ہن ذرا غور کرنا لوگو میں نبی علیہ السلام دیاں حدیث بھی پیش کر چکا اور اللہ دے قرآن دیاں آیات بھی پیش کر چکا مانا ہی کوئی سمجھا رہے ہیں بھاویں کسے نو جاننے ہیں یا نہیں بھاویں کوئی ساڈا کچھ لگ دے یا نہیں بھاویں کسے کو تما یا لالچ ہے یا نہیں جیڑا مسلمان ہے او دے نال محبت کرنا ضروری ہے جیڑا مسلمان ہے او دا فائدہ سوچنا ضروری ہے جیڑا مسلمان ہے او دی عزت کرنی ضروری ہے جیڑا مسلمان ہے او دے نال پیار کرنا ضروری ہے ہن ذرا میرے وال توجہ کرنا اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ پاک تو ہجرت کی تھی مدینہ پاک دی طرف اللہ دے نبی جدو مدینہ پاک دے اندر آئے لوگو 90 دے قریب مسلمان نے یسرب دی بستی دے اندر اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں سارے انہوں جمع کر لیا اللہ دے نبی نے انہوں جمع کرن تو بعد ایک مہاجر ہجرت کر کے آن والا ایک انصاری یسرب دا رہن والا اللہ دے نبی انہوں بھرا بھرا بنا دے گئے ایک مہاجر تے ایک انصار اللہ دے نبی بھائی بھائی بنا دے گئے جدوں انہاں دے بھائیاں دے رشتے قائم ہو گئے جدوں اے بھائی بھائی بن گئے ہن ذرا اگلی بات تے توجہ کرنا نبی علیہ السلام دے ایک صحابی نے جنہاں دا نام سیدنا حضرت سعد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ ہے نبی علیہ السلام نے فرمایا سعد تو عبد الرحمن ابن عوف دا بھیرا ہے آپ نے عبد الرحمن نو فرمایا وہ عبد الرحمن تو سعد دا بھیرا ہے تسی آپس دے اندر بھائی بھائی بن گئے ہو تسی آپس دے اندر بھرا بھرا بن گئے ہو او نوجوانوں ذرا غور کرے آجے او بزرگوں ذرا غور کرے آجے میری تے سارا دن دی سازشی مسلمان دے خلاف ہوندی ہے میری تے سارا دن دی غیبتی مسلمان دے بارے ہوندی ہے میری تے سارا دن دی چگلی مسلمان دے بارے ہوندی ہے میں تے صبح تو لے کے شام تک ایک مسلمان نو ناکام کرن دیاں سائساں بنانا میں تے صبح تو لے کے شام تک ایک مسلمان دے کاروبار دے خلاف سائساں کردا میں تے صبح تو لے کے شام تک ایک مسلمان دی عزت تے تبصرے کردا لیکن انہاں بھیراواں دے بارے ذرا غور کرے آجے اے سکے بھیرا نہیں انہاں دا رشتہ دار انہاں دی کوئی رشتہ داری بھی آپس وچ نہیں انہاں دا کنبا قبیلہ بھی ایک نہیں انہاں دی برادری بھی ایک نہیں حسب نسب بھی ہو رہے علاقہ بھی ہو رہے ماں باپ بھی الگ الگ نے لیکن اللہ دے قرآن نے آکھیا انما المؤمنون اخوا مسلمان تے مومن آپس وچ بھرا بھرا ہوندے نے تے نبی پاک نے فرما دیتا سعد تو عبد الرحمن دا بھرا ہے وہ عبد الرحمن تو سعد دا بھرا ہے اس موقع تے حضرت سعد کیا فرمان لگے اے عبد الرحمن میرے گھر دے دو حصے ہو گئے ایک حصہ تو رکھ لیں ایک حصہ میں رکھ لینا تاکہ پتہ لگے بھرا بھراواں دے آسرے ہوندن تاکہ پتہ لگے بھرا بھراواں دے سہارے ہوندن اے عبد الرحمن میرے کولوں مکان ہوئے تے تیرے کولوں مکان نہ ہوئے میرے کولوں رہائش ہوئے تے تیرے کولوں رہن واسطے جگہ نہ ہوئے ایسے بھائی چارے دا کیا فائدہ ایسی بھرپی دا کیا فائدہ ایسے تعلق دا کیا فائدہ ایسی محبت دا کیا فائدہ مکان دے دو حصے کرنا ایک حصہ میں رکھ لینا ایک حصہ تو لے لے اے سکے بھیراواں دی بات نہیں میں کر رہا ایتھے تے سکے بھیرا عقیدہ بھی ایک کوئی ہے برادری بھی ایک ہی ہے ماں باپ بھی ایک نے لیکن ساری زندگی لڑ لڑ کے اسے چیز تے مر گئے نے وہ آندے فرنٹ والا مکان تو لے لے پچھلا مکان مینوں کیوں دیتی میں فرنٹ والا مکان لینا سی انہاں فرنٹ تینوں زیادہ آ گئے اے دو چار فرنٹ مینوں تھوڑا آیا ہے اے کیوں آیا ہے اسی تے سکے بھراواں نال لڑ لڑ کے مر گئے ہاں لوگوں میری ایسی کوٹھی دا کیا فائدہ میرے ایسے محل دا کیا فائدہ میرے ایسے بنگلے دا کیا فائدہ جے میرے بھرا دے گھر دے اندر بارش آوے تے اندر سارا پانی ہوئے میرے ایسی اولاد دی یاشی دا کیا فائدہ جے میرے بھرا دے بچے رول دے پھر دے ہون جے میرے ہمسائے دے گھر کھان نو آٹا نہ ہوئے جے میرے ہمسائے دے چولہے دے اندر آگ نہ بلدی ہوئے میری ایسی عیاشی دا کیا فائدہ میری اولاد دی ایسی اعلیٰ تعلیم دا کیا فائدہ میری ایسی خوبصورت زندگی دا کیا فائدہ اصل دے اندر درد دل کے واسطے پیدا کیا انسان کو ورنہ طاعت کے لیے کچھ کم نہ تھے کرو بیاں اللہ پاک نے تے تونوں میں نو عبادت واسطے پیدا کیتا ہے مسکرا کے ملنا بھی تے عبادت ہے کسے نو پانی پلانا بھی تے عبادت ہے کسے نو کھانا کھلانا بھی تے عبادت ہے کسے نو گھر بنا کے دینا بھی تے عبادت ہے کسے نو دکھ کسے دا دکھ دور کرنا بھی تے عبادت ہے کسے دی مشکل دے وقت دے کم آنا بھی تے عبادت ہے تساں صرف سجدے نو عبادت سمجھے ہے تساں صرف نماز نو عبادت سمجھے
سمجھے تساں پھر صرف تلاوت نو عبادت سمجھے تساں صرف دعا نو عبادت سمجھے لوگو اے بھی عبادات نے لیکن یاد رکھنا کسے پیاسے نو پانی پلانا بھی عبادت ہے کسے بھوکے نو کھانا کھلانا بھی عبادت ہے کسے بے لباس نو لباس پہنانا بھی عبادت ہے اے عبدالرحمن تو میرا بھیراں ہے میں تیرا بھیراں ہاں بھیرپی دا فائدہ دیتا ہوئے گا جویں دا مکان میرا ہے اونج دا مکان تیرا ہونا چاہیے دے مکان دے دو حصے کر رہے ہیں ایک حصہ میں رکھ لینا ایک حصہ تو رکھ لے تاکہ پتہ لگے بھیرا بھیراواں دے آسرے ہونن بھیرا بھیراواں دے سہارے ہونن اگلی بات تے غور کرنا لوگو حضرت سعد آکھن لگے او عبدالرحمن جڑا میرا کھجوراں دا باغ ہے او دے دو حصے کر رہے ہیں کھجور دے درخت دی میں بات نہیں کر رہا لوگو کھجور دے باغ دی بات کر رہے ہیں لوگو جڑا میرا کھجور دا باغ ہے او دے دو حصے کر لینے ہیں ادھا باغ میں رکھ لینا ادھا باغ تو رکھ لے ایک کیڑے بھیرا نے سکے بھیرا نہیں ایک کیڑے بھیرا نے علاقہ بھی ایک نہیں ایک کیڑے بھیرا نے ماں باپ بھی ایک نہیں ایک کیڑے بھیرا نے حسب نسب بھی الگ ہے لیکن غور کرنا اپنے معاشرے تے غور کرو میں تے ایسے بھیرا بھی لڑائی کر دے ویکھے جنہاں دی وٹ دے اوتے ایک ٹالی دا درخت ہو پہ ہے جنہاں دے بننے دے اوتے ایک ککر دا درخت ہو پہ ہے پورا محلہ انہیں کٹھا کیتے اپنے بھیرا دے خلاف جس محفل وچ بیٹھے اپنے بھیرا نو بےمان ثابت کرنے دی کوشش کیتی ہے جس محفل وچ بیٹھے اپنے بھیرا تے منافقت دے فتوے لگائے نے جتھے بیٹھے اپنے بھیرا دے بارے ظلم دے فتوے لگائے نے جیڑی جگہ تے بیٹھے اپنے بھیرا دی ایک ککر دی وجہ تو مٹی عزت مٹی اچ رولدا رہے اپنے بھیرا نو ذلیل کرن دی سازش کردا رہے اپنے بھیرا نو ڈاکو کہندا رہے اپنے بھیرا نو ظالم کہندا رہے اپنے بھیرا نو جلاد کہندا رہے ایک درخت دی وجہ تو سکے بھیرا نے عقیدہ بھی کوئی ہے او درخت جڑا آپ نے بیجیا نہیں او درخت جڑا پودا نے آپ لایا نہیں اللہ والوں ہو پہ ہے یا ماں باپ وچوں کسے نے وہ بیجیا سی پودا لیکن اس پودے دی وجہ تو اسی سکے بھیراواں دے نال لڑ لڑ کے مر گئے ہوں میں مظفر گڑھ دے علاقے دا ایسا واقعہ بھی جاننا ایک دیوار ہے اس دیوار دی اٹ رکھن لگے نے بھیرا آپس دے اندر لڑ پے نے وہ آندے ایتھے اٹ نہیں ہونی ایتھے ہونی ہے وہ آندے ایتھے نہیں ایتھے ہونی ہے آپس دے اندر لڑائی ہوئی ہے انہیں اٹ ماری ہے تے وہ بھیرا مر گیا ادھروں دے پتر اٹھے نے تے انہوں مار دیتا ہے دو میں بھیرا قبر جا ستے نے دو میں بھیراواں تے موت آ گئی ہے وہ اٹھاں اتھے ہی رہ گئیاں نے ایک ایسا اسلامی بھائی چار ہے میں محبت تے پیار دا پیغام دے رہے ہوں اس کانفرنس دے توسط نال لوگو بھیرا کہنو آندے نے بھائی چارہ کنو آندے نے سیدنا حضرت سعد کہن لگے وے عبدالرحمن اے باغ کھجوراں دے اس وقت مدینے دیاں کھجوراں آج بھی سب تو زیادہ مشہور نے لوگو اس وقت بھی سب تو بڑا کاروبار مدینے دے اندر کھجوراں دا کاروبار ہے اے عبدالرحمن باغ دے دو حصے کر رہے ہیں ایک حصہ تو رکھ لے ایک حصہ میں رکھ لینا تاکہ پتہ لگے دنیا نو بھیرا بھیراواں دے آسرے انج بندن تاکہ پتہ لگے دنیا نو بھیرا بھیراواں دے سہارے انج بندن اگلی بات تے توجہ کرنا لوگو حضرت سعد کہن لگے وے عبدالرحمن میریاں دو بیویاں نے میں ایک بیوی نو طلاق دین واسطے تیار ہوں شرعی طور تے طلاق تو بعد تو دے نال نکاح کر لے شرعی طور تے شرعی طریقے دے نال تو دے نال شادی کر لے تاکہ پتہ لگے بھیرا بھیراواں دے سہارے ہونن تاکہ پتہ لگے بھیرا بھیراواں دے آسرے ہونن میں یہ ہوئی پیغام دے رہے ہیں لوگوں اپنے بھیراواں والی قدر سمجھو اپنے مسلماناں دی قدر کرو کسے مسلمان دی ذلیل نہ کریا کر کسے مسلمان نو تکلیف نہ دیا کر سکے بھیراواں نالوں مضبوط رشتہ ایمان دا رشتہ ہے سکے بھیراواں نالوں مضبوط رشتہ اسلام دا رشتہ ہے اسلام والے رشتے دی خاطر صحابہ کرام ایک دوسرے واسطے قربان ہوندے سن اپنے گھر بار قربان کیتے نے صحابہ اسلام دی خاطر اس رشتے نو پہچانو لوگو اس رشتے دی قدر کرو لوگو اس رشتے دی قیمت نو سمجھو لوگو جے سمجھ نہ آوے تے ایک اور مثال تے غور کرنا اللہ دے محبوب پیغمبر نے جدوں اے بھائی چارہ قائم کیتا مواخات مدینہ اللہ دے نبی نے قائم کیتے نبی علیہ السلام دے مہاجر صحابہ کرام اپنے انصاری بھیراواں دی شکایت لے کے آ گئے نے اج مینوں بھی اپنے بھیراواں نال شکایتاں نے اج معاشرے دے اندر اج دے بھیراواں نوں ہی اپنے بھیراواں نال شکایتاں ہوندیاں نے لیکن انہاں بھیراواں دی شکایت تے ذرا غور کرے اج حدیث پاک دے اندر آندے لوگو علماء کرام تشریف فرمانے میں تو ایک طالب علم مسلک اہل حدیث دا سٹیج الحمدللہ ایتھوں اللہ دے قرآن دی بات ہوندی ہے اور سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دی بات ہوندی ہے ہن ذرا غور
کرنا نبی علیہ السلام دے کول مہاجر صحابہ کرام آئے اپنے انصاری بھراواں دی شکایت لے کے آئے شکایت کیڑی چیز دی ہے اللہ دے محبوب پیغمبر سانو ایک ڈر لگ گیا ہے اللہ دے پیغمبر سانو ایک خدشہ آ گیا ہے اللہ دے نبی سانو ایک پریشانی لگ گئی ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او میرے مہاجر صحابہ کرام دی جماعت کیڑی پریشانی ہے نبی علیہ السلام دے صحابہ کرن لگے ذہبت الانصار بالاجر کلہ ذہبت الانصار بالاجر کلہ اللہ دے نبی سانو انج لگ دے سارے دا سارا اجر اللہ انصار نو دے دے گا سانو انج لگ دے سارے دیاں ساریاں نیکیاں اللہ انصار نو دے دے گا سانو انج لگ دے سارے دا سارا ثواب اللہ انصار نو دے دے گا آپ نے فرمایا او کیوں اللہ دے نبی جدوں دا تساں سانو انہاں دا بھرا بنایا ہے واپس وچ بھائی چارہ قائم کیتا ہے سانو مزدوری نہیں کرن دیندے سانو محنت نہیں جان دیندے سانو کم کار نہیں کرن دیندے آپ مزدوری کر کے آندے نے تے کہندے نے کماواں گے اسی کھایا جے تسی محنت اسی کران گے کھاویا جے تسی مزدوری اسی کران گے کھاویا جے تسی اللہ دے نبی سانو مزدوری نہیں کرن دیندے آپ بھوکے سو جاندے نے لیکن سانو بھوکا نہیں سون دیندے آپ پیاسے رہ لیندے نے لیکن سانو پیاسا نہیں رہن دیندے اللہ دے نبی آپ دکھ تے تکلیف برداشت کر لیندے نے لیکن سانو دکھ تے تکلیف نہیں آن دیندے تساں نبی پاک دے انصاری صحابی نبی پاک دے یار حضرت طلحہ دیو بات سنی نہیں لوگو نبی علیہ السلام دا مہمان آیا لے کے گئے اللہ دے پیغمبر دے اس مہمان نو اپنے گھر دے اندر بیوی کلوں پوچھن لگے ہے کوئی چیز کھان نو ہے کوئی چیز کھان نو ایسا اثار کدوں پیدا ہوئے گا ایسی محبت ساڑھے دلانج کدوں پیدا ہوئے گی ایک بندے دا کھانا موجود ہے ایک بندے دا کھانا موجود ہے یا بچے کھا لین یا تسی کھا لو یا مہمان کھا لوے کہنے لگے بچیاں نو بھوکا سلا دو اسی بھی بھوکے سو جاوانگے لیکن ساڑھا مسلمان بھائی بھوکا نہیں سونا چاہیے ساڑھا مہمان بھوکا نہیں سونا چاہیے ایسا دل اپنے ایسا درد دل اپنے دل دے اندر پیدا کرو ایسی محبت اپنے دل دے اندر پیدا کرو اللہ پاک اپنی رحمت دے فرشتے بھیجے گا اللہ پاک اپنی برکات دے دروازے کھول دے گا لوگوں توجہ کرنا حضرت طلحہ رضی اللہ عنہ چراغ بجھا دیتا گیا دیوہ بجھا دیتا گیا مہمان دی مہمان نوازی ہو گئی ہے صبح دا وقت ہوئے اللہ دے نبی مسکرا رہے نے اللہ دے سونے نبی دے چہرے تے مسکراہٹ اللہ دے نبی مسکرا کیوں رہے ہو آپ نے فرمایا میں زمین تے مسکرا رہے ہوں اللہ آسمان تے مسکرا رہے سی میں زمین تے تبسم فرما رہے ہوں اللہ آسمان تے تبسم فرما رہے سی اور اللہ نے قرآن نازل فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ اللہ دے نبی سانو ڈر رہے سارے دا سارا اجر تے سارے دیاں ساریاں نیکیاں اللہ انصار نو نہ دے دے وے سارے دا سارا ثواب اللہ انصار نو نہ دے دے وے کیوں آپ بکھے رہ لیندے نے لیکن سانو بکھا نہیں رہن دیں دے میں تھے روک کے ایک معاشرے دی بات توڑے سامنے پیش کرانگا لوگو ایک کیسا بھائی چارہ ہے ایک کیسی محبت ہے اتھے تے سکا بھیرا ویلا ہوئے سکے بھیراوانو گھر چنگا نہیں لگ دا اتھے تے سکا پتر ویلا پھر دا پہ ہوئے ابے نو چنگا نہیں لگ دا آندے نے کم کریا کرتے روٹی کھانا ہے لیکن کیسی محبت ہے نا دی سکے بھیرا بھی نہیں سکی کوئی رشتہ داری بھی نہیں کوئی رحم دے رشتے بھی نہیں حسب نسب بھی ایک نہیں علاقہ بھی ایک نہیں جانن والے بھی نہیں بس اتنا کو پتہ ہے کہ مسلماناں دے بھیرا ہوندے نے آپ بکھے رہ لیندے نے لیکن مسلماناں نو بکھا نہیں رہن دیندے اللہ دے محبوب پیغمبر دے اے مہاجر صحابہ کرام نے جڑی شکایت لے کے آئے نے ہن ذرا اگلی شکایت تے غور کرنا او شکایت میں تواڈے سامنے پیش کرن لگا جڑی شکایت انصاری لے کے آئے مہاجرین دی لے کے آئے کیڑی چیز دی اللہ دے نبی انہاں جینا حرام کیتا ہویا ہے نہیں اللہ دے نبی ساڈے بچیاں تے ظلم کر دے نے نہیں اللہ دے نبی ساڈے کوئی چیز چوری کر لیندے نے نہیں ایسا تے تصور ہی نہیں لوگو لیکن کیڑی شکایت لے کے آئے اللہ دے محبوب پیغمبر اقسم بیننا و بینہم اللہ دے نبی جدوں دا تساں سانو مہاجرین تے انصار نو آپس بھرا بنایا
ہے ساڈیاں زمیناں نے اسی انہاں نو حصے دے دے کے تھک گئے ہاں لیکن حصے لین واسطے تیار ہی کوئی نہیں اساں انہاں نو باغاں وچوں حصے دیتے نے لیکن حصے لین واسطے تیار ہی کوئی نہیں میں کس معاشرے اندر کس معاشرے دی بات کر رہے ہاں لوگوں مینوں پتہ ہے میں اہل ایمان دی بات کر رہے ہاں اور اہل ایمان دے سامنے بات کر رہے ہاں مینوں پتہ ہے لوگوں میں مسلماناں دی بات کر رہے ہاں اور مسلماناں دے سامنے بات کر رہے ہاں حضرات دی وقار میں نبی دے غلاماں دی بات کر رہے ہاں اور نبی دے غلاماں دے سامنے بات کر رہے ہاں لیکن وہ نبی دے صحابہ سن تسی ان صحابہ دے غلام ہو نبی پاک دے یار سن تسی انہاں دے چوکیدار ہو ذرا غور کرنا وہ کیسی چوکیداری کر دے سن مال دین واسطے تیار نے اگلے بھائی لین واسطے تیار نہیں ایتھے چٹی داڑی والا بھیرا رول جاندے نسلاں گزر گئیاں سالاں دے سال گزر گئے نے عدالتاں دے چکر لا لا کے تھک گئیاں بھیراواں نو حصے دین واسطے تیار کوئی نہیں بھیراواں نو زمین دین واسطے تیار کوئی نہیں ایتھے بہنا رول گئیاں نے اپنے گھر والے کولوں تانے علیحدہ سندیاں نے اپنے سسرال تو تانے علیحدہ سندیاں نے اپنی اولاد تو مامیاں دے بارے تانے علیحدہ سندیاں نے ادھروں بھیراواں دی وی دل وچ محبت ہے بھیرا بہناں دا حق کھا گئے بہناں نو حق دین واسطے تیار کوئی نہیں لیکن کیسا معاشرہ ہے لوگوں اللہ دے نبی اسی انہاں نو حق دین واسطے تیار ہاں تے کدوں دا دینا چاہ رہے ہیں لیندے نہیں پے اقسم بیننا و بینہم تسی آپ ہی ساڈے اندر تقسیم کر دو اللہ دے نبی تسی آپ ہی تقسیم لا دو میں بلکہ لمبی چوڑی بات کر گیا میں مختصر بات کراں آخری حوالہ میں تواڈے سامنے پیش کراں حوالے دا میں ذمہ دار ہاں لوگوں صحیح مسلم دے اندر حدیث موجود ہے نبی پاک دے یار اپنے مسلمان بھراواں دی کنج قدر کردے سن اللہ دے نبی دے یار اہل ایمان لوگاں دی کنج قدر کردے سن مینوں میرے کول تے سکا میرا باپ محفوظ نہیں میرے کول تے میری بہن دی عزت محفوظ نہیں میرے کول تے میرے ہمسائے دی عزت محفوظ نہیں میں تے کدی اپنے امام نو معاف نہیں کیتا جے میں امام ہاں تے میں اپنے پیچھے نمازاں پڑھن والے کدی مقتدیاں نو معاف نہیں کیتا لیکن میں عام مسلماناں دی بات کر رہا ہوں میں عام اہل ایمان دی بات کر رہا ہوں جنہاں دے کوئی قریبی تعلق نہیں سن لیکن صرف ایمان دا تعلق ہے صرف اسلام دا تعلق ہے لیکن کتنا تعلق مضبوط سی ذرا صحیح مسلم دی حدیث تے غور کرنا نبی علیہ السلام دے صحابی حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ دی ملاقات ہوئی ہے سیدنا حضرت ابو الیسر رضی اللہ تعالیٰ عنہ دے نال جس نے حضرت عبادہ بن صامت رضی اللہ عنہ حضرت ابو الیسر رضی اللہ تعالیٰ عنہ دے نال ملاقات واسطے ہے تے ویکھیا حضرت ابو الیسر دے چہرے تے پریشانی دے اثرات نے دکھی نظر آ رہے نے پریشان نظر آ رہے نے ٹینشن دے اندر شکار نظر آ رہے نے سیدنا حضرت نبی پاک دے یار عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ سوال کرن لگے کہ دے کل سوال کر رہے نے حضرت ابو الیسر رضی اللہ تعالیٰ عنہ کل سوال کر رہے نے اے ابو الیسر مینوں پریشان پیا لگ دے اے ابو الیسر مینوں دکھی پیا لگ دے اے ابو الیسر مینوں ٹینشن دا شکار پیا لگ دے آخر تیری پریشانی دی وجہ کیا ہے آخر تیرے دکھ دی وجہ کیا ہے آخر تیری ٹینشن دی وجہ کیا ہے لوگوں ذرا توجہ کرنا حضرت ابو الیسر رضی اللہ عنہ جواب دین لگے اے عبادہ میں ایک بندے نو قرضہ دیتا سی میں او دے کولوں قرضے دا مطالبہ کرن واسطے گیا میں باہر کھڑے ہو کے او دے باہر گھر دے کھڑے ہو کے میں آواز لگائی ہے باہر آ لیکن او بندہ باہر نہیں آیا میں صد مارے ہے لیکن او بندہ باہر نہیں آیا چھوٹا جہا ایک معصوم بچہ او دے گھر دے باہر پھر رہا سی میں او دے کولوں پوچھے تیرا ابا کتے میں او جواب دین لگا میرا بابا اپنے گھر دے اندر موجود ہے کہندے نے جدوں مینوں یقین ہو گیا اے بندہ اپنے گھر دے اندر موجود ہے میں اچھی جی آواز نہ لا کے مینوں پتہ لگ گیا تو اپنے گھر دے اندر موجود ہے ذرا جلدی دے نال باہر آ جا میں تیرے نال ملاقات کر کے جانا ہے میں اپنا اج قرضہ واپس لے کے جانا ہے حضرت ابو الیسر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں میں اے بات کیتی ہے اے بندہ اپنے گھر تو باہر آیا ہے اپنے دروازے تو باہر آیا ہے تے پریشانی دے اثرات دے چہرے تے نظر آ رہے نے دکھی جہاں نظر آ رہے ہیں پریشان جہاں نظر آ رہے ہیں حضرت ابو الیسر فرماندے نے اے دی پریشانی ویکھ کے میں قرضے دا مطالبہ بھول گیا اے دی پریشانی ویکھ کے میں اپنی بات بھول گیا میں فوری طور تے پوچھیا ڈریا کیوں پھر دیں پریشان کیوں ہے سہمیا ہویا کیوں ہے دکھی کیوں نظر آ رہے ہیں ٹینشن دی آخر وجہ کیا ہے اے بندہ جواب دین لگا وے ابو الیسر میں تیرے کولوں قرضہ لے ہے میں تیرا قرضہ دینا ہے اس وجہ تو پریشان حالات کچھ انجے اوکھے آ گئے نے
حالات کچھ اس طرح دے پریشانی دے آ گئے نے قرضہ واپس کرن دا دل ہے لیکن اوقات نہیں واپس دین دی قرضہ واپس کرن دا دل ہے لیکن حیثیت تے طاقت نہیں قرضہ واپس کرن دی ہن ذرا غور کرنا لوگوں حضرت عبادہ رضی اللہ عنہ حضرت ابو الیسر اپنا واقعہ سنا رہے نے حضرت ابو الیسر آندے نے میں اس بندے نو آکھیا کیا واقعی تو اللہ نو گواہ بنا کے کہہ سکدا ہے کہ تیرا قرضہ واپس کرن دے دل تے ہے لیکن حیثیت دی وجہ تو حالات دی کمزوری دی وجہ تو حالات دی اوقت تے مشکل دی وجہ تو قرضہ واپس نہیں کر سکدا ایک کہنے لگا جی میں اللہ دی قسم اٹھا کے کہہ سکدا دل ہے قرضہ واپس دین تے ارادہ ہے قرضہ واپس کرن دا نیت ہے قرضہ واپس کرن دی لیکن حالات کچھ ایسے آ گئے نے اس وجہ تو میں قرضہ واپس نہیں کر سکدا ساڈے معاشرے دے اندر تے کئی بندے ویسے ہی 2 نمبر ہو جاندے نے کئی بندے تے ویسے ہی مکر جاندے نے میں قرضہ نہیں دینا یاد رکھیا لے لوگوں میں ضمناً تے بات عرض کر دیاں شہید نو بھی قرضہ معاف نہیں جب تک اپنا قرضہ نہیں دے گا جنت دے اندر نہیں جائے گا مکریا نہ کر لاکھ روپے دا موبائل تیرے کول موجود ہے لیکن قرضہ واپس کرن دی طاقت تیرے کول کوئی نہیں سیراں کرن واسطے پیسے ہیں لیکن قرضہ واپس کرن دی طاقت کوئی نہیں مہنگے ہوٹلاں تے کھانے کھان واسطے پیسے ہیں لیکن قرضہ واپس کرن دی طاقت کوئی نہیں برانڈڈ کپڑے تے برانڈڈ جتیاں تے ساری شاپنگ دے پیسے ہیں لیکن قرضہ واپس کرن دے واسطے پیسے کوئی نہیں اے نیت بد دے اے نیت خراب ہے جنہاں دی نیت قرضہ واپس کرن دی ہوئے اللہ کولوں دعاواں کر دے رہن اللہ سبب پیدا فرما دیندا ہے اللہ آسانیاں پیدا فرما دیندا ہے ہاں حالات اوکھے بھی آ جان اللہ ایسے بھی سبب پیدا فرما دیندا ہے اللہ لوگاں دے دلاں وچ محبت پیدا فرما دیندا ہے او خود ہی قرضہ معاف کرن تے تیار ہو جاندے نے حضرت ابو الیسر رضی اللہ عنہ آکھن لگے کیا تو اللہ دی قسم اٹھا کے بات کر سکدا ہے کہ قرضہ دین دی نیت اور ارادہ ہے لیکن مجبوری دی وجہ تو قرضہ نہیں دے سکدا ایک کہنے لگا جی میں اللہ دی قسم اٹھا کے بات کر سکدا حضرت ابو الیسر نے اپنے غلام نو بلایا غلام نو بلا کے کہنے لگے کھولے دا کھاتا کھولیا کہنے لگے کانٹا لگا دے کھاتے تے کانٹا لگا دے قرضے تے آج تو بعد میں دے دروازے تے قرضہ لین واسطے نہیں آواں گا آج تو بعد میں دے دروازے تے قرضہ واپس مطالبہ کرن واسطے نہیں آواں گا اور کسی بھی جگہ تے دے کولوں قرضے دا مطالبہ نہیں کراں گا کیوں کہنے لگے میں انہاں اکھاں دے نال ویکھ رہا سا نبی پاک نو انہاں کناں دے نال نبی پاک تو فرمان سن رہا سا جڑا دنیا دے اوتے کسے مسلمان دی تنگی دور کرے گا کل قیامت والے دن اللہ محشر دے میدان دے اندر انہیاں تنگیاں دور کر دے گا جڑا دنیا دے اندر کسے مسلمان دے دکھ دور کرے گا محشر دے میدان دے اندر اللہ او دے دکھ دور کر دے گا میں پیغام دے رہے ہیں لوگوں اسلام والا رشتہ بڑا اہم رشتہ ہے اسلام والا رشتہ بڑا قیمتی رشتہ ہے اس رشتے دی قدر کرو جتنے بھی مسلمان نے انہاں دی عزت نو اپنی عزت سمجھیا کر جتنے بھی اہل ایمان نے انہاں دے دکھ نو اپنا دکھ سمجھیا کر انہاں دی خوشی نو اپنی خوشی سمجھیا کر اللہ فرماندا ہے انما المؤمنون اخوہ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون جتنے بھی اہل ایمان نے جتنے بھی مومن نے جتنے بھی مسلمان نے یہ سارے آپس دے اندر بھیرا نے تے بھیرا دے سہارے ہوں دل بھیرا میں کو پیارے ہوں دل بھیرا دے سہارے ہوں دل بھیرا میں کو پیارے ہوں دل جے ایک بھیراتے کوئی وقت آوے جے ایک بھیراتے کوئی وقت آوے تڑپ دے سارے ہوں دل بھیرا دے سہارے ہوں دل بھیرا میں کو پیارے ہوں دل بھیرا میں کو پیارے ہوں دل وڈا بھیرا ہوں دے پگ دا وارث نکے بھیراواں دا مان ہوں دے وڈا بھیرا ہوں دے پگ دا وارث چھوٹے بھیراویں دا مان ہوں دے نکے بھیراویں دا مان ہوں دے رکھیں دے سر تے رکھیں دے چھوٹیں دے سر تے چھاؤ بنویں دے چھوٹیں دے سر تے چھاؤ دی اپنے دھوپ وچ گزارے ہوں دے بھیرا دے سہارے ہوں دل بھیرا میں کو پیارے ہوں دل بھیرا میں کو پیارے ہوں دل بھیرا دی جداد ہوں دے
بھیرا تو پیاری جائیداد ہے ہن غور کرنا بھیرا بھیرا دی جائیداد ہوندے بھیرا بھیرا دی جائیداد ہوندے بھیرا تو پیاری جائیداد ہے ہن بھیرا تو پیاری جائیداد ہے ہن جائیداداں رشتے کو کھا گیاں ہیں جائیداداں رشتے کو کھا گیاں ہیں جائیداداں نہیں اے انگارے ہوندے جائیداداں رشتے کو غور کرنا جائیداداں رشتے کو کھا گیاں ہیں جائیداداں نہیں اے انگارے ہوندن بھیرا بھیرا دے پیارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن بھیرائی کھڑ دے بھیرا دے رلے بھیرائی کھڑ دے بھیرا دے رلے تو پوچھونے تو جڑے ہن کلے بھیرائی کھڑ دے بھیرا دے رلے تو پوچھونے تو جڑے ہن کلے تو پوچھونا تو جڑے ہن کلے بھیرا جے ہوندا میں انج نہ ہوندا بھیرا جے ہوندا میں ای نہ ہوندا اے سوچا ہوندن جگارے ہوندن بھیرا جے ہوندا میں انج نہ ہوندا اے سوچا ہوندن جگارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن جے ایک بھیراتے کوئی وقت آوے جے ایک بھیراتے کوئی وقت آوے تڑپ دے سارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن اللہ پاک تو دعا ہے جو کوئی سنایا اللہ عمل دی توفیق عطا فرماوے میں اہلاً و سہلاً مرحبا آدھا اپنے استاد محترم خطیب پاکستان خطیب ہر دل عزیز حضرت مولانا قاری یاسین حیدر صاحب حافظہ اللہ تعالیٰ ایویں ہی ماشاءاللہ محترم جناب حضرت مولانا خطیب پاکستان رانا حبیب الرحمن ضیاء صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف گھنن اہلاً و سہلاً مرحبا تساں تمام احباب دا حافظ عمران صاحب دی محبت شیخ حنیف صاحب دی محبت بابا جی حسن صاحب دی سب دی محبت دا شکریہ السلام علیکم ورحمۃ اللہ